جیہڑا ساڈا تعلق ہے نا حضور نال، واللہ العظیم، ایہہ سانوں ہر تعلق تے ہر رشتے توں پیارا ہے۔ میں قاری حضرت صاحب، ایہہ سارے بچے گواہ نیں۔ اسیں جدوں اوتھے، ساڈے کولوں بڑے وڈے افسر نیں پولیس والے، انہاں اگے اسیں جناب حاضر ہوئے آں نا، تے میں حاضر ہو کے تے انہاں دی خدمت وچ عرض کیتی سی بئی تہاڈی ٹریننگ کنا چر ہوندی ہے؟ پولیس والے توں میں پچھیا سی کہ تہاڈی ٹریننگ کنا چر ہوندی ہے؟ انہاں آکھیا 1.5 سال۔ میں کہیا جی ساڈی 9 سال ہوندی ہے۔ واہ، کیا بات! مولوی۔ زندہ باد۔ تہاڈی 1.5 سال وچ تہانوں آہندے بئی پاس ہو، تے سانوں 9 سال سائیں ایہہ پڑھیندے رہندے کہ عزت مصطفیٰ تے کیویں پہرا دینا ہے۔ میں آکھیا 1.5 سال والیاں، او جے تہاڈا ایہہ عالم ہے، تسی اپنے محکمے نہ چھڈدے تے اسی تاں 9 سال لئیے۔ ہن اسی کیویں چھڈ دئیے؟ ایہہ کوئی نہیں ہونی، تہاڈی ٹریننگ تہاڈے کول ہے تے ساڈی ٹریننگ ساڈے کول ہے۔ جتھے ساڈی سوئی اڑ جائے، ایہہ مڑ ترٹ سکدی ہے، اگاں نہیں جا سکدی۔ تے ساڈی ہن ایتھے سائیاں اڑا چھڈی ہے، انہاں پولیس والیاں دی میں مہربانی گننا کہ ساڈے اگے انہاں اجے تائیں اڑی کوئی نہیں کیتی۔ تے جے کیتی نیں تے اسی اڑی بھن لئی ہے۔ بے شک۔ تے مگروں وی پچھوں وی ایہہ سمجھ لگی نا بئی ایتھے کوئی ساڈے نال پرابلم کردے نیں، ساڈے کول مڑ ہتھیار آئے، اسی دھرنے دا اعلان ختم کوئی نہیں کیتا۔ بے شک۔ ایہہ ختم نہیں کیتا۔ اساں آکھیا بئی اسی اونی دیر تائیں تھوڑا مؤخر کر دینے آں، جنی دیر تائیں تہاڈے کولوں نکل کے ایہہ کیس عدالت وچ ٹر نہیں جاندا، اونی دیر تائیں ایہہ تلوار آ لٹکی رہسی۔ کیا بات ہے، کیا بات۔ اتے لٹکدی پئی ہے، ذوالفقار حیدری سمجھے۔ ہاں۔ انج اتے لٹکدی پئی ہے، جتھے اساں ویکھیا نا بئی ایتھے گڑبڑ ہوندی ہے۔ چل۔ کیا بات۔ کم ختم۔ جی سمجھ آ گئی؟ لیکن سانوں قوی یقین ہے، اوہ پولیس وچ ساڈے مرید وی ہے تے محبت والے وی ہے۔ پولیس وچ ساڈے مرید بچے وی ہے نیں اور ساڈے پیار کرن والے وی ہے نیں۔ انہاں دی وی اساں ڈیوٹی لائی ہے، بس سانوں تساں ہن جتھے گڑبڑی کرن لگن سانوں دسنا وی ہے، تے جس لے ساڈے آمنے سامنے ہون، اوہلے اوہناں ساڈے ول آؤنا ہے۔ کیا بات ہے! انہاں آکھیا فکر نہ کرو، ساڈے ہتھیاراں آؤنا۔ واہ! واہ واہ۔ ساڈی گل ہو گئی۔ نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ تحقیق! نعرۂ حیدری! سید فیض الحسن شاہ صاحب، آستانہ عالیہ مدینہ شریف۔ ہاں، علامہ خضر صاحب کوں پچھ لو، پولیس والے جیہڑے نیں اوتھے انہاں بتھیرے سدے آ، ہن اوتھے دھرنا ہونا ہے۔ تے او